پاسے شکرگڑھ کرتارپور وچ بیساکھی دیاں تن روزہ تقریبات دا دوجا دیہاڑ جاری اے۔ دنیا بھر وچ توں آئے سکھ یاتری اپنی مذہبی رسومات ادا کرن وچ مصروف نیں۔ بھارت توں آئے سکھ یاتریاں نے مودی سرکار توں کرتارپور کوریڈور کھولن دا مطالبہ کر دتا اے۔ ہور جاننے اپنے نمائندے زوہیب شیخ کولوں۔ جی زوہیب۔ ہاں جی بالکل، میں ایس ویلے کرتارپور کوریڈور چ موجود ہاں، جتھے 327ویں بیساکھی میلے دی تن روزہ تقریبات دا اج دوسرا روز جاری اے، جتھے دنیا بھر دے سکھ یاتری اج کرتارپور پہنچ گئے نیں، اوتھے ہی بھارت دی جانب توں وی سکھ یاتریاں دا جتھا کرتارپور پہنچ گیا۔ ایس ویلے نال گل کرن واسطے کجھ سکھ یاتری ساڈے کول موجود آ، مزید ایہناں کول جاننے آں کہ ایہناں نوں پاکستان دے وچ انتظام کیویں دے لگے اور ایہہ پاکستانی حکومت نوں کی کہنا چاہندے نیں۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ میں منیندیپ کور سندھو۔ میں ست وار پاکستان دی دھرتی، جو ساڈے گرو نانک صاحب دا اک مقدس استھان آ، اوہناں دے درشن دیدارے کرن دے لئی اپنے جتھے دے نال ایتھے پہنچدے آں تے سانوں من نوں بڑی خوشی ہوندی آ کہ جو اسیں سندے آں انڈیا توں، اوہ کجھ سانوں ایتھے نئیں ملدا۔ سانوں ایتھے ملدا تاں پیار محبت، کوئی نفرت دا نام دا سانوں کوئی ایہو جیہی چیز نئیں کدی ملی گی۔ واہگے توں لے کے اسیں پنجا صاحب گئے آں، ننکانہ صاحب گئے آں، سانوں درشن دیدارے ہوئے نیں۔ ساڈی جتھوں دی سیکیورٹی آ، ایتھوں دی PSGPC آ، ایہناں نے سانوں بہت مان ستکار دتا۔ سانوں کسے قسم دی کوئی کمی نئیں آؤن دتی، نہ رہائش دی، نہ لنگر دی، تے ایہناں نے سانوں عزت ستکار دتا۔ جی بالکل، تسیں سکھ یاتریاں دی گل سنی، اوہناں دا کہنا ایہی اے کہ سانوں پاکستان دے آن کے وچ بڑا سکون ملدا اے تے سانوں ایتھے بہت اچھے انتظامات کیتے گئے آ۔ دوسری جانب ایہناں نے مطالبہ کیتا اے کہ بھارت نوں ایہہ لانگھا کھولنا چاہیدا کرتارپور والا، تاکہ ایتھے آ کے سارے سکھ یاتری اپنی مذہبی رسومات ادا کر سکن۔ جی۔